جنوں عشق لگ جائے عشق وچ ملدیاں بھی رونا پیندا ہے بچھڑیاں بھی رونا ہی پیندا ہے کیوں جوانو جنہاں نوں عشق الہی لگ جائے ساری ساری رات مسلیاں دے روندے نے عارف کھڑی رحمت اللہ علیہ فرماندے نے راتی زاری کر کر روندے نیند اکھاں تھی دھوندے تینے اوگن ہار صداون تے سب تھی نیمیں گوندے میں جڑی آیت مبارکہ پڑھی اس آیت مبارکہ دا تعلق بھی نبی پاک دے رومہ دے نالے حضور دے اتھروں تے آنسوں دے نالے پڑھیے قرآن میں نو نہیں پتا موضوع تھوڑے والا ہے کہ نہیں مگر میں نو چونکہ بھائی لبا صاحب نے میں خطیبہ تے اسی خطیب اسی ممبر تے بیٹھن والے محفل دی انتظامیہ دے پابند ہونے ہیں کہ انہاں جو سانو موضوع دینا سی ادھے تے گفتگو کرنی ہے مگر میں صرف تقریر نہیں کردا میں عبادت سمجھ کے کرنا میں چاہنا کہ گل بہار دے اندر تسی جتنے تشریف لکے آئے خالی نہ جایا جائے سردی وچ بستر چھوڑ کے آئے نیند قربان کی تھی خرچ بھی کر کے آئے اتھے زمین تے ساری رات ٹھنڈک وچ بیٹھے رہے ہو تے خالی جانتے نہیں نہ آئے اسی سخی دے بوے بیٹھے ہیں تے سخیاں دے بوے تو منگتا خالی ٹر جاوے سخیاں دے بوے نو لاج لگ دی اساں کچھ لے کے جانا اور لے کے کی جانا آج عشق رسول دی کہ شمع بال کے جایا جے یقین کرو تو آڑے دل وچ دیوہ بھی ہے تیل بھی ہے بتی بھی ہے میں بس عشق دی آگ گلانی تے گھر جا کے چیک کرے جا اپنے اندر جھاتی مار کے بر جے دل وچ عشق رسول دا دیوہ بالدہ ہویا پھر سمجھا جے محفل تے آمد دا مول پہ گیا ہے اللہ نے ارشاد فرمایا ان تعذبہم فإنہم عبادک وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ او دعا ہے جڑا اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام عرض کر دینے یا اللہ جے میری امت رو عذاب دے دے میں عرض کی دی یا اللہ ان تعذبہم فإنہم عبادک عرض کی دی یا اللہ جے عذاب دے میں بندے تیرے نے وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ عرض کی دی یا اللہ جے معافی دے دے میں تو عزیز بھی ہے حکیم بھی ہے نوجوانوں اے اللہ دے نبی حضرت عیسیٰ علیہ السلام نے دعا کی تھی نبی کریم علیہ السلام اما عائشہ فرما دیا ساری رات سجدے کے دعا کر دے رہے نلے عرض کر دینے ان تعذبہم فإنہم عبادک عرض کر دینے یا اللہ جے عذاب دے میں بندے تیرے ہی نے عرض کی دی یا اللہ جے معافی دے دے میں عرض کی دی یا اللہ بڑا معافیاں دینے والا عزیز و حکیم ہے نوجوانوں گل بہار دے رہنے والے قرب و جوان دے آنے والے عارف کھڑی میاں محمد بخش نے جدو رون والیاں دا ذکر کیتا ہوئے میاں صاحب فرما دینے عشق جنوں دی عشق جنوں دی ہڈی رچیا رونا کم او نہیں مل دے رون دے بچھڑے رون دے رون دے ٹر دے راہی او مل دے رون دے مل دے رون دے بچھڑے رون دے ٹر دے راہی جنوں عشق لگ جائے عشق وچ ملدیاں بھی رونا پیندا ہے بچھڑیاں بھی رونا ہی پیندا ہے کیوں جوانو جنہاں نوں عشق الہی لگ جائے ساری ساری رات مسلیاں دے روندے نے عارف کھڑی رحمت اللہ علیہ فرماندے نے راتی زاری کر کر روندے نیند اکھاں تھی دھوندے
اوگن ہار صداون تے سب تھی نیویں ہوندے جنہاں نو دا عشق لگ جائے نا میاں صاحب فرماندے نے راتی زاری کر کر روندے تے نیند اکھاں تو توندے او اتھروان نیند تو لیندے اتھروان دے نال اپنے چہرے تے اپنے گناہ دھو لیندے فرماندے نے راتی زاری کر کر روندے تے نیند اکھاں تھی دوندے تے دینے اوگن ہار صدامن سب تھی نیویں ہوندے پتہ لگ گیا جنہاں نو عشق لگ جائے روندے نے او روندے نے جنہاں نو عشق لگ جائے عشق بچ ملدیاں بھی رونا پہندا ہے تے بچھڑیاں بھی رونا پہندا ہے پر میں چونکہ اج صرف مجھے تے رون والے دا ذکر کیتا پھر تے لمبی فہرست جاری ہو جانی ہے ایک بڑا لمبا بیان ہو جانا ہے مگر میں صرف اج نبی پاک دی زندگی دے او واقعات سنانے نے جنہاں چ قبلی والے آقا علیہ السلام زاروں کی تار روپے آؤ نوجوانوں میں آغاز کراں 6 سال دی عمر ہے میرے نبی دی ایک دن سرکار بارو گھر تشریف لگے آئے سارے گھر بچ بکھتے کدرے ماں نظری نہ آوے کملی والے آقا علیہ السلام یتیمی دی حالت جو پیدا ہوئے تے ماں دے نال پیار بڑا ہے جڑا بچہ یتیم ہوئے ماں دے لاڈ بھی زیادہ اٹھا دیا کملی والے دا ماں نال پیار بڑا سی تے حضور نے نکلا کہ امی کدرے نظری نہیں آ رہی ہیں بچپن ہوئے تے اللہ اللہ وہ بچپنے کی پھبن اس خدا بھاتی صورت میں لاکھوں سلام معصومیت بھی نبوت والی آسمان والوے کے نا تے رو کے عرض کی تھی میری امی کتھے ہوئے اللہ نے دل انور چلہام کی تاکہ ماں کمرے چلو رہی نوجوانو سرکار کمرے چکے تھے ویکھیا ماں اندھیرے چ بیٹھ کے نا تے گھٹنیاں تے سر رکھیا تے سیدہ آمینہ زاروں کی تار ہو رہی ہیں کولند والی نے جا کے اپنی ماں دے گلے چپاواں ڈالیاں اپنی ماں دے لب رکھے فرماؤں لگے اماں جی روندے کیوں سیدہ آمینہ نے میرے نبی نو سینے نہ لگاؤ لے آؤ نبی کریم رو کے فرما رہے اماں میں تے رو دیا ماما چپ کرانے آیا ہوں تیری ماں ہو کے کیوں رو رہی ہوں سیدہ آمینہ دے اتھرو نبی دے چہرے تے ڈگ دینے انہیں میرے آقا ماں دے لب رکھے ماں دے اتھرو پتر دے چہرے تے ڈگ دینے پتر دے اتھرو ماں دے چہرے تے ڈگ دے جا رہے میرے آقا نے پوچھے امی کیوں پہ رو دے ہو تے سیدہ آمینہ فرما دیا میں سنے مینوں کوئی غم نہیں امی روندے کیوں فرمایا بے سونے آج تینوں تیرے بچھڑے باپ مینوں تیرے عبداللہ باپ دیا ہو دے آئی ہے آج تیرے بچھڑے باپ عبداللہ دیا یاد آئی ہونے میاں صاحب فرما دینے لگیاں بولے چپ نہیں کری دے لکھے دلہ سے تر گئی یار کہ چھوڑا پاکے ان جائیے کہ میرے پاس سیدہ آمینہ فرما دیا سونے آؤ آج میرا جی کر دے میں تینوں عبداللہ دی قبر تے مدینے لے جاؤں آکھاں وے عبداللہ مینوں کلیاں چھڑ کے آ گیا وہاں سے ویکھ میں کلیاں نہیں رہ گئی اللہ نے مینوں کیڑا سونا پھل محمد عطا کیتا ہی کملی والے ماں دی گودی جی اتر کے دادا دی گودی جے بہ گئے فرمایا دادا جی میں کدے کچھ منگیا آتے نہیں دادے نے سلف سینے دے نال لایا آکھے سنیا کدے منگتے صحیح میں دو جہان تیری ظلف دے کنڈل دوبار دے میرے آقا نے فرمایا دادا جی کہ اجازت ہو بے اپنی امی نال نان کیوں ہویا ماؤ دادا جی نے قابل دا انتظام کیتا میرے نبی جڑے والے مدینہ طیبہ اپنی امی نال نان کے جا رہے نوجوانوں اجے میرے نبی دی 6 سال دی عمر ہے نبی کریم دے دادا جان نے ایک حبشہ نے عورت ایمن خدمت دے واسطے نال بھیجی آؤ نبی کریم مکے تو ٹرے مدینہ طیبہ آیا اپنی امی دے نال 1.5 مہینہ مدینہ طیبہ گزارے آؤ میرے آقا نے اپنے والد گرامی دی قبر تے حاضری دیتی
نوجوانوں 1.5 مہینے بعد جدو واپس مکے وال قافلہ جا رہے آؤ راہ وچ ایک پہاڑی آئی جدا نام مقام ابوائے اس پہاڑی دی چوٹی تے آگے سیدہ آمینہ نو بخار آگے آؤ میرے آقا دی گودی جماں دس رہے تے ماں نو بخار دی وجہ تو غشید دورے آ رہے میرے آقا اپنی ماں نو سر گودی جرا کے روئی جا رہے اتھرو ماں دے چہرے تے بیٹے کے دینے آقا کہندے نے اماں آقا کھول تیرا محمد پیارو دائی اٹھے اما سینے لالے نوجوانو حدیث پاک دے آندائی سیرت نگار لکھ دینے میرے نبی روئی جا رہے ادھر سیدہ آمینہ دایا آخری ویلا آیا نبی دی ماں نے اکھ کھولے فرمایا میں سونے آیا جا جاندی واری ماں دے سینے لگ جاؤ تینو حلیمہ بھی لوریاں دیتیاں تینو شیمہ بھی لوریاں دیتیاں تینو لوریاں میں امن بھی دینیاں آجا جاندی واری ماں کھلو لوری لے آخری ویلے ماں نے سینے دے نال لایا سیدہ آمینہ لوری دیتیاں نالے لوری دے کے فرما دیاں امن میں ٹر چلیاں کملی والا چھکے امن دی گودی جے رکھے آیا آخری ہچکی آئی فرما دیا میں ٹر چلیاں جنہ دیا ماما پچ پنج ٹر جاندیاں اولادا نکرہ چے بے کے روندیاں او دیاں دیوانا نہ لگ کے روندیاں دیوں میں امن میں چلیاں ایدہ باپ بھی کوئی نہیں ایدی بین بھی کوئی نہیں انہیں نکرہ چے بے کے امی امی کہہ کے رونا ہے اے رویا میری قبر شروع تڑپ جائے گی تمہیں امن انہوں ماوا والا پیار بھی دے نہیں انہوں پیوان والا پیار بھی دے نہیں نوجوانوں نبی دی ماں نے آخری ہچکی لئی تے فرما دیا لوگوں سارے فنائے ہو جانے نیا آمینہ زندہ ہی رہنا ہے امن کہن لگی کہ میں زندہ رویں گی کملی والے نو یا آخری والے پھڑ کے سینے لا لیا فرما دیا میں محمد نو جنم دے کے چلیاں جدو تکے دا ذکر جاری روے گا نیا آمینہ مر کے بھی جوندی رواں گی نوجوانوں میرے نبی دی ماں دا انتقال ہویا لوگوں مرنا سارے آنے دعا کریا کرو کسے دی مان رہے پتہ نہیں اس ویلے کملی والے کی میں روئے ہونے گے کہ میں پردیسہ میں میرے نبی دی مان دا بھی سال ہویا میرے آقا نکے نکے پتھری اٹھا کے اپنی ماں دی قبر بنا رہے امن فرما دیا جب آمینہ دی قبر بن گئی میں سونے نو یوٹنی تے بٹھو کے منگے والا جا رہی اس ویلے میرا کلیجہ پھٹ گیا جب میں بیکھیا کملی والا یوٹنی تے بے کے مڑ مڑ ماں دی قبر والا بے خدای میاں صاحب فرما دینے اے ماں والے اے ماما دے کھلے اسے فریاد لے جاندے پر مویا ماما والے رو رو آپے چھپے کر جاواں دے اے باپ مرے سر ننگا ہوئے تے ویر مرنے کنڈ خالی تے ماما باجے محمد بخشا کہ کون کرے رکھوالی تو پہلا تے رونا ماں دی جدائی زندہ
امام بہقی رحمت اللہ علیہ نے شعب الایمان جو حدیث پاک لکھی فرماتے ہیں عشاء دی نماز پڑھائی تے نبی پاک نے صحابہ و رخ انور کیتا اتھرو میرے نبی دیاں اکھیاں بیچ کے جویں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے کر دیں انجا آنسو میرے نبی دے صحابہ کدو حضور نو روندہ بیک سکتے سن عرض کی تھی محبوب کیوں پہ روندے کنہیں دکھ دیتا اماہیہ سانو دا ساسی پتر تیریاں ظلفاں تو بار دے گی فرمایا میں نے کوئی غم نہیں سونا روندے کیوں فرمایا میں نے میری امی یاد آ رہی میں نے ماں یاد آ رہی فرمایا صحابہ جب میں میرا دل کردہ کہ میری ماں میں نہ زندہ ہوئے فرمایا میرا جی کردہ کہ میری ماں حجرے چ بیٹھی ہوئے تے میں عشاء دی نماز پڑھتا ہوں تے میری امی دی آواز آوے محمد بیٹا گل سن جاؤ فرمایا میں محمد تا جی کردہ کدے میری ماں دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آؤں یعنی ماں دیاں یاداں روا دے دیا میرے نبی امام جلال الدین سیوطی نے روایت نقل فرمایا فرماتے ہیں کہ دن حضور صحابہ نے عمرہ کرنے واسطے مدینے تو مکے والے جا رہے ہیں اچانک نبی پاک نے فرمایا صحابہ تسی اگے اگے جاؤ تے میں تے عائشہ پیچھے پیچھے ہونے ام عائشہ فرما دیا میں نبی کریم نہ جا رہی تھے اچانک ایک درخت دے نیچے آکے نبی پاک نے فرما دیا عائشہ اونٹنی دنوں کیل پکڑتے درخت دی چھاں میں بہ جاتے میرے پیچھے نہ آؤں ام عائشہ فرما دیا میں درخت دے نیچے بیٹھ گئی میں ویکھیا نبی پاک پہاڑی دی چوٹی تے چڑھ دے جا رہے او اوپر جا کے نہ تے نبی پاک نے اپنے گھٹنے زمین نہ لگا لے فرما دیا اس درد نہ نبی پاک روئے کہ میں کدے نبی کریم نے جو روندہ نہیں بیٹھی اپنے گھٹنے زمین نہ لگا کے تو میرے نبی فرما دے اماں اٹھ تیرا پتر محمد آئے اٹھ ماں سینے لا میرے آقا رو کے فرمایا اماں میں بچپن دا بچھڑے آیا میں نو سینے لگا سرکار رو کے کہتے ہیں امی جدو کو ماں اپنے پتر نو بلاوے تے پترہ نال پیار کرے تے میں نو ماں یاد آن دی آج میں بھی آیا اٹھو تے سینے لاؤ اما عائشہ فرما دیا بڑی دیر تک حضور روندے رہے تے میں درخت دے نیچے حضور نو بیخ بیخ کے روندی رہی آپ فرما دیا کافی دیر دے بعد نبی پاک مسکران دے واپس آ رہے تھے میں عرض کی تھی سونے کدے روندے ہوتے کدے مسکران دے وجہ کی ہے علامہ سیوطی نے لکھا کہ میرے آقا نے فرمایا عائشہ جب میں اپنی ماں دی قبر تے گیا میں اللہ دی بارگاہ چرز کی تھی یا اللہ میرا بھی دل کر دے میں بھی اپنی ماں نو ملا اللہ نے آج میری دعا قبول کر لی تے میری ماں زندہ ہو کے قبر چو باہر آئی میں اپنی ماں نو مل کے آیا گلہ بھی کر کے آیا تے ماں نو کلمہ بھی پڑھا کے آیا کلمہ اس واسطے نہیں پڑھایا کہ مومنہ نہیں ہوتے ہیں نہیں مومنہ کلمہ اس تو پڑھایا کہ میری امت بھی شامل ہو جاؤ میں قیامت نو امتیاں والی شفاعت بھی کرا نوجوانوں تو سب تو پہلے تھے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی ماں دی وجہ تو بڑھ رہے تھے ابو جہل نے ایک پتھر مارے نا نبی پاک دی پیشانی تے لگا تے نبی پاک روندے کعبے چل گئے چاچا امیر حمزہ نو شام ویلے پتہ لگا تو نہ جا کے ابو جہل دے سر چ کمان ماری تو دا سر پھاڑ کے کعبے چا کے نبی پاک نو پکڑ کے سینے لا کے تے کہنے لگے چپ کر محمد سونیا میں تیرا بدلہ لے آیا اس ویلے بھی رابی لکھ دے نبی پاک نے چاچے دے انج بازو چھڑائے فرمایا چھڑ دے میرا چاچا کوئی نہیں آج میرا کوئی بابا نہیں کدے میری ماں زندہ ہوندی نا میں جی کلیاں نکرہ چ بیٹھ کے نہ روندا اج کدے میرا باپ زندہ ہوندا تے لوگ میری یتیم سمجھ کے نہ مارتے یعنی نبی کریم علیہ السلام ایک تے ماں تے باپ نے یاد کر کے روئے تے شدید قسم دا روگے دوسرا امت دا یاد رکھو نبی کریم علیہ السلام نے فرمایا رب دی راہ وچ ہر نبی بڑا ستایا گیا پر فرمایا سب تو بہتا میں محمد ستایا گیا کدے غور کیتا جے کتنے امتحان نبیاں تے آئے کہ رب دے نبیاں دے ٹکڑے کر دیتے گئے وَيَقْتُلُونَ النَّبِيِّينَ بِغَيْرِ الْحَقِّ بنی اسرائیل نے ایک ایک دن 70 نبیاں نو قتل کر دیتا پر او نبی بڑا ستائے گئے پر سوچو نبی کریم فرما رہے نے یار اگ وچ حضرت ابراہیم خلیل اللہ نو سٹے گیا پتر دے حلق تے چھری رکھوا دیتی گئی 40 سال حضرت یوسف تے یعقوب دیاں جدائیاں رہیاں کیسے کیسے نبیوں نے امتحان دیکھے پر حضور فرماتے ہیں انہاں کوئی بھی رب دی راہ تے نہیں ستایا گیا جتنا میں ستایا گیا کتنا کو ستائے گئے عمر کے حضور رسول عربی صلی اللہ علیہ وسلم آتے کیڑا کیڑی تکلیف برداشت نہیں میرے نبی نے کی
نبی کریم علیہ السلام دی بیٹی حضرت زینب سب تو بڑی بیٹی نبی پاک نوجوانوں جب رسول عربی صلی اللہ علیہ وسلم دی بیٹی دا انتقال ہویا نا آپ مدینہ طیبہ وچ رسول عربی نو خبر ملی کہ یا رسول اللہ تہاڈی بیٹی دا انتقال ہو گیا سب تو لاڈلی بیٹی اس ویلے سرکار روندے بیٹی دی میت تے آئی تو بار بار نبی پاک فرما رہے سن میری سب تو اچھی بیٹی میری تے رب دی محبت بڑی ستائی گئی میری بیٹی اپنی چادر مبارک دے کے حضور نے فرمایا ام عطیہ میری بیٹی نو سونا جا غسل دے کے تو سونا جا کفن پہنایا اولاد دا غم میرے نبی نے برداشت کیتا ماں پیان دا غم میرے نبی برداشت کیتا چاچا امیر حمزہ سب تو لاڈ لے چاچا میدان احد دے اندر جب حضرت امیر حمزہ سرکار شہید ہوئے تھے آپ دی لاش دا مسئلہ کیتا گیا نا کہ آپ دے کن مبارک کٹے گئے نک مبارک کٹے گیا ہونٹ کٹے گئے آپ دے دند نکال دیتے گئے آپ دے انگلیاں پاؤں تے ہاتھوں دیاں کٹیاں گئیاں سینہ چاک کر کے دل انور نو باہر نکال کے تے سینے اقدس تے ٹانکے بھی نہیں لگائے گئے تے دل باہر نکال کے اس دل نو اور سارے جسم دے اذانوں دھاگے وچ پرو کے تے رسول عربی صلی اللہ علیہ وسلم دے چاچے تے اتنا ظلم کیتا گیا لاڈلا چاچا نبی پاک دا جنہیں ساری زندگی مصطفیٰ دا تحفظ کیتا نوجوانوں جڑے ویلے میدان احد دی جنگ ختم ہو گئی سارے اپنی امیاں لاشاں پہ اکٹھے کر دینے نبی کریم صاحب اج بیٹھ کے فرمارے صحابہ میرا چاچا امیر حمزہ کتھے ہوئے کدھرے چاچا نظری نہیں آ رہے مولا علی نے فرمایا جاؤ علی جاؤ کہ میرا چاچا ڈھونڈ کے لے کے آؤ مولا علی جڑے میں ڈھونڈ دے لاش دے قریب آئے حضرت امیر حمزہ دی لاش دی بے حرمتی دیکھی مولا علی روندے نبی کریم دی آنکھ سینے دے نال لگے گئے عرض کی دی سنیا چاچے دی لاش دا مسئلہ کر دیتا گیا ہے میرے نبی روندے چاچے دی قبر تے آگے چاچے دی میتے آگے نبی کریم نے جدو چاچے دی حالت دیکھی میرے آقا نے آؤ سمان بل رو کے بیکھے آؤ نلے عرض کی دی اللہ جنہیں میرے چاچے دا حال کیتا ہے نکا پھران دے 70 لوگاں دا آئی حال کرانگا اللہ نے اسے ملے قرآن دی آیت نازل فرما دیتی اللہ فرما کملی والے نانا تیری رحمت دی چادر دے داغ لگ جانا ہی نبی کریم اس ویلے چاچے دے نور لپٹ کے رون دے رہے نوجوانوں ادھر میرے نبی دی پپو صفیہ انہوں کی زیادہ سے آؤ تیرا ویر شہید ہو گیا او ویر جنہوں میرے آقا نے فرمایا اسد اللہ و اسد رسول فرمایا اے اللہ دا بھی شیر ہے اے محمد دا بھی شیر ہے بہنو خبرہ ملیا میرا ویر شہید ہو گیا حضرت صفیہ رونیاں احد میدان والے آئی آؤ میرے آقا نے فرمایا جلدی جاؤ میری پھپھو نو روک لو بہنا کلو ویران دی اللہ شانی وکھیاں جاندیاں جا کے پتر نے مان جفا مارے آؤ عرض کی دی امی اگے نہ جایا جے مامو نہیں وکھے جانے ماں نے پتر دے منہ دے تھپڑ مارے آؤ فرما دیاں میں ہٹ جاؤ مینوں میرا ویر ویکھ لین دے جڑے ویلے حضرت صفیہ حضرت امیر حمزہ دی لاش دے آئی آؤ میرے آقا نے فرمایا پھپھو جی اگے نہ آیا جے ویر ویکھیا نہیں جانا نبی کریم دی پھپھو فرما دیاں میں سونے آ جی اللہ دا شیر ہے کہ میں بھی شیر دی بہن ہوں او رب دا شیر ہے میں شیر دی بہن ہوں نوجوانوں صفیہ نے آ کے اپنے ویر دی لاش نو تکے آؤ اپنی دوپٹہ اضافی لے کے آئیاں ویر دی لاش دے رکھے آؤ عرض کی تھی سنیا میری چادر دے نال میرے ویر نو کفن دے دے آج نوجوانوں نبی کریم دی پھپھو روندیاں جا رہی آؤ میرے آقا بڑی دیر تک چاچے دی لاش تے روندے رہے سرکار نے سارے تے ایک جنازہ پڑھے آؤ پورے تاریخ اسلام دے اندر ایک ہی شخصیت امیر حمزہ جدے ہوتے میرے نبی نے 70 جنازے پڑھے نہیں نوجوانوں جڑ میں قبر چ رکھن دا ویلا آیا نبی پاک نے چادر اپنی پھپھو دی اپنے چاچے جان نو جڑ میں کفن دیتا نالے زاروں کی دار روندے رہے نیازاں فرماندے نے دنیا ڈاڈی اسیاں ماڑے
ڈر دے اف نہیں کر دے ٹر جاون محبوب جنا دے او نا جو دے تینا مر دے چار بیٹیاں تین بیٹے نبی پاک نے تین بیٹیاں تین بیٹے تے نبی پاک دی زندگی چی دنیا تو پردہ کر پتران دا بھی غم دیکھیا دیاں دا غم بھی دیکھیا نبی پاک دی بیٹی حضرت رقیہ دا انتقال ہویا نا تے میرے نبی نے اپنی بیٹی ام کلثوم دی نکاح پھر حضرت عثمان غنی نہ کر دیتا جب نبی پاک میدان بدر چے جنگ پہ کر دے سن اس ویلے حضرت رسول عربی صلی اللہ علیہ وسلم دی بیٹی حضرت ام کلثوم دا انتقال ہو گئے جب حضور مدینے آئے تھے اس ویلے حضرت ام کلثوم نو دفن پہ کر دے سن نبی پاک بیٹی دی قبر تے کھلو کے بڑی دیر تک روندے رہے نوجوانوں نبی پاک دے بیٹے حضرت ابراہیم دا انتقال ہویا نا سرکار اتر دی لاش چکے اتنے درد نہ روئے کہ صحابہ نے پوچھی لے عرض کی تھی کملی والے سانو تے فرما دے رویا نہ کرو آپ کیوں رو دے ہو فرمایا صحابہ میں کہنا منہ تے تھپڑ نہ مارو تے سینے تے دہتڑے نہ مارو جے روم دی گل کر دے جدو پیارے ٹور جانتے رونا تے آئی جانتے جدو پیارے ٹور جانتے رونے تے آئی جانتے نبی کریم علیہ السلام تے ایک دن آیت لے کے جبریل آئے امام جلال الدین سیوطی نے انیس الجلی سے چلے کیا وہ آیت مبارکہ ایسی وَإِن مِّنْكُمْ إِلَّا وَارِدُهَا كَانَ عَلَىٰ رَبِّكَ حَتْمًا مَّقْضِيًّا اللہ نے فرمایا قیامت نو سور ان پل صراط گزر نہ پاوے گا پل صراط ایک پل قیامت نو دوزخ دے اوپر ایک پل رکھیا جاوے گا تلوار نال تیز تے وال نال بری 500 سال دا سفر حکم ہوئے گا کہ گناہگار بھی گزرو تے نیک بھی سارے گزرو گناہگار کٹ کٹ کے دوزخ چ ڈگ دے ہوں تے نیک جتنی دیر چ انسان اکھ جھپک دے نا اتنی دیر چ پار کر جاوان گے اور سامنے جنت ہو گئی پل صراط بڑی ڈاڈی منزل ہے جدو میزان تے عمل تولے جانے نا عمل تولے جامن تو بعد پل صراط تو گزاریا جاوے گا کہ ہون گزرو 7 مرحلے نے پل صراط نمازی بھی گزر جان گے حاجی بھی گزر جان گے متقی بھی گزر جان گے سخی بھی گزر جان گے سارے گزر دے جان گے مگر او جڑا آخری مرحلہ ہوئے گا نا حقوق العباد دا ہوئے گا اتھے بڑے بڑے نمازی حاجی سخی پاس جانے کیونکہ انہاں اللہ دے حق تے ادا کیتے پر بندے دے حق تے ڈنڈی ماری ہوئے نوجوانوں ایک بادشاہ تھی دا نام سی حکم بن عبد الرحمن ثالث جنگل چ گزریا لشکر دے نال تے ویکھیا تو دے لشکر نے ایک گائے پہ چار دی انہاں گائے پکڑ کے ذبح کیتی گوشت بنائے کباب بنائے کھا گئے اس جنگل دے قریب ایک گاؤں تے گاؤں دی ایک بیوہ مائی عورت اس مائی نو کسے جا کے دسیا کہ تیری گائے جنگل چ چار دی تے بادشاہ دے لشکر نے گائے ذبح کر کے پکا کے کھا لی صبح ہوئی نا تے ادھر بادشاہ دا لشکر ٹوریا تے ادھر پنڈ وچوں مائی ٹور پئی تے رستے چ ایک نہر دا پل سی مائی نہر دے پل تے کھڑی ہو گئی تو بادشاہ پل تو گزرن لگا تے مائی نے آکھیا بادشاہ ذرا سواری تو نیچے اتر بادشاہ اتریا تے مائی اشارہ کر کے کہنے لگی او سامنے میرا گاؤں ہے تے میں ایک بیوہ عورت تھا ایک ہی میرے کول گائے سی جدا دودھ بیچ کے تے میں گزارے کر دی سا تیرے لشکر نے میری گائے ذبح کر کے کباب بنا کے کھا لی تے مائی کہنے لگی بادشاہ 10 حساب ایس پلتے دینا ہی کہ اس پلتے دینا بادشاہ دی چیخ نکل گئی رو کے کہنے لگا مائی جی اتھے حساب نہیں دیتا جانا اتھے ہی لے لو بادشاہ نے مائی نو 72 گائیاں دے کے مائی راضی کر لے تو سمجھے کسے دا کوئی حساب کتاب کرنا ہے نا اتھے ہی کر کے جائے اتھے بڑے مشکل ہو جانے اتھے نیکیاں دینیاں پہ جانیاں تے گناہ لینے پہ جانے مفلس ترین انسان میرے نبی نے فرمایا غریب انسان او ہوئے گا جنہوں قیامت نو دوسرے دیاں گناہ اپنے پلے چلانے پہ گئے تے اپنی نیکیاں دے کے راضی کرنا پہ جانا او مفلس تے غریب ترین انسان میرے نبی نے فرمایا لہذا اگر کسی نال حساب کتاب کو رہن دینے تے اتھے معافی مانگ لیا جائے اتھے برابر کر جائے جائے اتھے بڑے مشکل ہو جانے دے کرتے یہ آیت جدو آئی نا کہ سارے پل صراط تو گزر نہیں پڑتا
سرکار نے ہن سکون تے آرام تے چین نہیں آ رہا، دن بھی رونا تے رات بھی رونا امت دے غم وچ تے خیال ستاوے کہ گناہاں دیا پنڈا چوکے میرے گناہگار کیویں گزرن گے۔ کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے ہن سکون تے آرام تے چین نہیں آ رہا تے میرے نبی مدینہ چ نکلے تے او سامنے پہاڑ دی غار وچ چلے گئے۔ اج بھی مدینہ طیبہ چ او غار توبہ دے نام تو بڑی مشہور غار ہے۔ علامہ عبدالحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ نے بھی جذب القلوب جو دا تذکرہ کیتا ہے۔ نبی کریم علیہ السلام ایک دن، دو دن، تین دن اس غار وچ روندے رہے۔ ادھر صحابہ کرام ایک دن گزریا، دو دن گزرے، تین دن گزرے تھے، ایک دوسرے نے پوچھا کہ حضور کتنے نے؟ سرکار نظر ہی نہیں آ رہی۔ سارے صحابہ مسجد نبی چ اکٹھے ہو کے سرکار دی غم وچ رو رہے، حضور کتنے؟ سرکار نظر ہی نہیں آ رہے۔ کوئی اس نکر چ بیٹھ کے رو رہا تھے، کوئی اس نکر چ بیٹھ کے رو رہا تھے۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دیں کپڑا پھٹتے آئے لگے ترو پا دل پھٹے کی سینہ اے سجنہ باج محمد بخشاؤ کی مرنا کی جینا۔ حضرت ابو ہریرہ فرما دل میں خیال آیا میں جا کے اپنے نبی نو ڈھونڈ کے لے کے آواؤ۔ فرما دن میں روتا روتا مدینے تو نکلیا، جنگل وچے آ گئے۔ حضرت ابو ہریرہ آوازاں پہ دن کملی والے آؤ، کملی والے آؤ، کملی والے آؤ۔ کدھروں سرکار دی آوازاں نہ آئیاں، ایک آجڑی بکریاں پہ جار دائی، او دے قریب آن کے فرمان لگے آجڑی آئی کدھرے میرا نبی ویکھے آئی۔ آجڑی کہنے لگے میں نبی کریم نو نہیں ویکھے آئی۔ انہیں پوچھا دس تیرا محبوب کیویں دائی؟ آپ نے فرما تو میرا محبوب نہیں ڈیٹھا جنوں ویخ کے چن شرماؤ وے ادھی راتی دن چڑھ جاوے جیو مکھ تو نکاب ہٹاوے بجلی ڈر دی لشک نہ مارے متا بے ادبی ہو جاوے جیوں کھولے پل زلفاں دے تیرا ہی راہ پل جاوے توبہ ایڈا حسن مہیدہ جدی جال نہ جھلی جاوے آزم ایڈا سوہنا ماہی سانو کدھرے نظر نیا آجڑی کہن لگایا ہونا بالا میں تیرا نبی نہیں ویکھے آؤ۔ حضرت ابو ہریرہ جنگل والا بازاں دے دے جا رہے، آجڑی پکار کے کہن لگا جاؤ نہ بالے آؤ تیرا نبی تے نہیں ویکھے آؤ۔ آج دل خدرے بڑا عجیب منظر پہ آوے خناؤ، تیریاں بکریاں نہ کچھ کھدیاں نہ کچھ پیندیاں اور غار چکی سے در روندیاں بازاں ہوندیاں تیریاں بکریاں غار دے منہ کے منہ رکھ کے دے غم چ روندیاں حضرت ابو ہریرہ نے فرمایا غار جو آوازاں کی ہوندیاں کہنے لگا آوازاں ہوندیاں نے امتی امتی امتی۔ حضرت ابو ہریرہ نے فرمایا یا جڑی آؤ اوتے میرا نبی ہے جڑا امت غم چ روئی جا رہا
حضرت ابو ہریرہ نے غار جا کے ویکھا نبی کریم سجدے تے پہ روندے نے سرکار دے آنسواں دے نال ساری غار دی زمین ترے ہو گئی حضرت ابو ہریرہ نے آؤ کے جفا مارے آؤ عرض کی تھی کملی والے اٹھ مدینہ سنجائے ہو گیا اٹھ کملی والے غلامہ دے کلیجے پھٹ جاؤن گئے تیرے نبی زارو کی تار روتے جاؤں رہے حضرت ابو ہریرہ روتے مدینہ دیا گلیاں چے آکے فرما دینے لوگو جلدی جاؤ کملی والے غارج پہ روندے سارے مدینے والے دیا دوڑان لگے گئی آؤ حضرت سیدنا صدیق اکبر نے آکے نبی نو جفا مارے آؤ عرض کی تھی سونے آؤ اٹھ تیرا ابو بکر آیا اٹھ کملی والے میں نو دس کیڑا غم لگ گیا ابو پر روندے نہیں ویکھے جاندے عرض کی تھی کملی والے میں نو دس میں رو لینا نبی کریم زارو کی تار روندے جاؤں رہے حضرت عمر فاروق نے جب ہمارے آؤ عرض کی تھی سونے آؤ اٹھ تیرا عمر آیا اٹھ کملی والے دس کیڑا غم لگ گیا کملی والے میں رو لینا نبی کریم زارو کی تار روندے جا رہے سارے مدینے والے رو رہے کسے آکھیا جلدی جاؤ کوئی انہوں بلا کے لائے ہو کنوے کے نبی نو چین آ جاندہ کوئی نبی دی بیٹی زارا پاک نو بلا کے لائے ہو حضرت سلمان فارسی روندے مدینہ طیبہ آیا سیدہ زارا پاک دے دروازے تے کھڑے آئے کہ عرض کی تھی سیدہ ہو ذرا جلدی آیا جائے نبی کریم غار جپے روندے ہیں عورتہ دے جھرمڑے جا پردہ کر کے حسن دی امی آ گئی غار جے آکے بابا نو جپا مار لے آؤ روکے کہہ دیا بابا اٹھو زارا آئی بیٹی دی آواز سن کے اٹھ کے میرے نبی سینے نہ لا لے آؤ عرض کہہ دیا بابا میرے پاج کھڑی نہیں سو گزار دے اج تین دل کھویں گزار لینے نبی کریم نے فرمایا فاطمہ اللہ نے قرآن دی آیت نازل فرمائی ہے اللہ فرماندہ وَإِن مِّنكُمْ إِلَّا واردها كان على ربك حتما مقضيا اللہ فرماتا سارے نو پل صراط گزرنا پوے گا نہ رونا میرے غلام کیویں گزرن گے سیدہ بابا دے سینے لگے گئی عرض کی تھی بابا روو نا بیٹیاں کلوں باپ روتے نہیں ویکھے جاندے عرض کی تھی بابا رب نال میں آپے گل کر لینی سیدہ فرما دیا نے ابو بکر جی میرے بابا روندے آئے نے تسو قیامت نو میرے بابا لکھی کرو گے آپ نے فرمایا سیدہ میں وعدہ کرنا اس ویلے تک جنت نہیں جاؤں گا جب تک نبی دی امت وڈے رے پل صراط نہ گزر جاؤن فرما دیا مولا علی تسو میرے بابا لکھی کرو گے آپ نے فرمایا زہرہ وعدہ کرنا اس ویلے تک جنت نہیں جاؤں گا جب تک نبی دی امت نوجوان پل صراط نہ گزر جاؤن فرمان لگیاں وے میرے پتروں جے دسو نان لکھی کرو گے عرض کی دی امی وعدہ کرنے آؤ اس ویلے تک جنت نہیں جاؤں گے جب تک نانے دی امت بچے پل صراط نہ گزر جاؤن سینے لگے فرما دیا بابا میں وعدہ کرنی اس ویلے تک جنت نہیں جاؤں گی جب تک امتیاں عورتاں پل صراط نہ گزر جاؤن کملی والے بھی رو رہے سیدہ زارا بھی رو رہی اچانک جبریل بھی روتے آ گئے عرض کی تھی کملی والے آؤ اللہ فرماندہ بیٹی نو چپ کرا لو ساڑھے کل زارا روتی نہیں ویکھی جاندی اللہ فرمایا کملی والے آؤ قیامت نو جی میں تیری بیٹی آکھے گی اسی اومیں کر لوا قیامت نو جی میں زہرہ فرمان گی اسی اومیں کر لوا گے زندہ باد
آقا ہمارے کدی منگیاں دعاواں سیاراں دے وچ کدی روندا رہیا جا کے غاراں دے وچ کدی منگیاں دعاواں سیاراں دے وچ کدی روندا رہیا جا کے غاراں دے وچ تے زندگی ساری سونا نبی مصطفیٰ ساڑی بخشش لئی رب نو مناوندا رہیا زندگی ساری سونا نبی مصطفیٰ ساڑی بخشش لئی رب نو مناوندا رہیا نوجوانوں غلامہ دا انہاں حدیث پاک کے چوندہ جدو نبی پاک دے صحابی حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ دا آخری ویلایا تے حضور نو خبر ملی یا رسول اللہ حضرت سعد تے نزد عالم تے آخری ویلہ تے روح حلق جا کے اٹک گئی جنہاں نو اڈیکا ماہی دیا ہونا اور روح آکے حلق چڑک جان دیا اس ویلے تک روح بھی نہیں نکل دی جب تک ماہی سامنے نہ آیا حضرت سعد بن معاذ دا آخری ویلایا تے نبی کریم علیہ السلام نے خبر ملی میرے آقا جلدی جلدی حضرت سعد دے کھولا حدیث پاک ہی چاہتا ہے کہ میرے آقا نے انہاں دا سر اٹھا کے نہ تے اپنی گودی چ رکھ لیا تے رسول عربی صلی اللہ علیہ وسلم روئی جا رہے تھے صحابہ فرماتے ہیں سن پوری زندگی نبی پاک نو اس درد نہ کدے روندا نہیں دیکھیا جنہ نبی پاک حضرت سعد بن معاذ دا سر گودی چ رکھ کے روئے تے نبی کریم علیہ السلام رو کے فرماتے ہیں یا اللہ تیرے واسطے بڑا ہی ستایا گیا ہے بڑیاں مہراں کھدیاں میرے سعد نے تیرے نام تے کونہ دیوالی رو رو کے فرمانے یا اللہ میرے ساتھ دی روح انج قبض کری جی میں اپنے محبوبات تے اپنے یاراں دیاں روحاں قبض کرنا ہے اس ویلے سعد نے آنکھ کھولی ویکھیا میرا سر نبی پاک دی گودے چے سر اٹھا کے تے نیچے کر لیا فرمایا سعد کی پہ کر لیا عرض کی تی سونیا میرا ساری اتنے جوگا نہیں کہ مصطفیٰ دی گودی وچ رکھا میرے نبی دوبارہ اٹھا کے اپنی گود وچ رکھیا تے سید عالم صلی اللہ علیہ وسلم درد نال حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ تے روندے رہے نوجوانوں جڑے ویلے روح نکلی نا میرا ایمان کہندا روح بھی جاندیاں کہندی ہوے گی لے سجنا اساں توڑ نبھائی تے جان تیرے نا لائی جے تو راضی ہو جاویں تے اے مل گئی کل خدائی جسم بڑا بھاری سی تے قد بھی بڑا لمبا سی حضرت سعد پر جدو جنازہ چکیا گیا تے صحابہ کہنے لیں یا رسول اللہ وزن ہی کوئی نہیں اتنا ہلکا جنازہ میرے آقا نے فرمایا تو سائیں تینی نہ چکیا فرشتیاں بھی چکیا جدو حضرت سعد روح نے پرواز کی تھی جبریل آئے میرے نبی کو لا کے کر دینے یا رسول اللہ آج دنیا تو کون گیا ہے فرمایا کیوں جبریل عرض کی تھی یا رسول اللہ آسمانہ دیتے جنت دے سارے دروازے کھولے گئے نے تے اللہ نے فرمایا سارے دروازے کھول دیو سارے دروازے کھول دیو میرے ساتھ دی روح آ رہی نبی دے لاڈلے دی روح آ رہی حضرت سعد بن معاذ دیر تک میرے نبی داروں کی تار روندے رہے گرامی قدر حضرات جدو جنازہ ٹریا رسول عربی صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ تو صحیح نہیں چکیا جب انہوں فرشتیاں نے بھی جنازہ اٹھایا میں کتابہ پڑھیا حضرت سعد دی قبر بنائی گئی تو انہوں دی قبر دی مٹی چو کستوری دی خوشبو آیا کرتی سی یعنی اے نبی پاک دے آنسو شاہ جی نے میں نے فرمایا سی ایک گل حضرت غازی علم دین شہید رحمت اللہ علیہ دی ضرور سنائیو جے جاگ دیو تے میں سنا دے میں تو انہوں پوری تقریر ویکھ لو چھڑیا نہیں تھے تسی ایڈے چنگے نہ گل بار والے چھڑے تسی بھی کوئی نہیں صدقے جان
چلو بہرحال موضوع انجدہ سی کہ میں بالکل نہیں تو آنوں آج میں 3 تقریرہ کہتی ہوں میں 3 تقریرہ چلے چھڑا میں بغیر سبحان اللہ دے 3 تقریرہ کر چھڑیاں جی پہلی باری زندگی چھ بغیر سبحان اللہ تو تقریرہ کر چھڑیاں لو بھائی 31 اکتوبر دی رات سی میاں والی دی جیل سی تے بیچ غازی لمدین شہید سی جیل دا پہرے دار او دا نام سی بابا نواب دین بابا نواب دین نے غازی لمدین دی شہادت دے بعد جڑا لاہور پہلا تعزیتی جلسہ کیتا گیا اس جلسے دے اسٹیج تے گل سنائی رائے محمد کمال نے غازی علم دین دی سیرت کتاب لکھی اور رائے محمد کمال نے کمال ہی کر دیتی انہیں بڑی باریک بینی نال غازی علم دین دی زندگی تے حیات طیبہ دے ایک ورق نو پھول کے انہیں کتاب لکھی او دے وچ انہیں لکھیا کہ بابا نواب دین کہندا ہے کہ میں غازی علم دین دی بیرک دے بعد موت والی چکی جڑی ہوندی سزائے موت دی چکی دے بعد میں پہرا پہ دیندا سی کہتا رات دے 12 بجے میں دیکھا کہ غازی علم دین درود شریف پہ پڑھدا سی تے رات دے 2 بجے تک درود شریف پڑھدا رہا اچانک میں اندر دیکھیا تے غازی اندر کوئی نہیں